الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. جڑا چاہتا ہو دکھ مک جان پڑے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت کی حمد و ثنا و درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجداری بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. واجب الاحترام موجود محترم علماء کرام، نعت خانہ نشیری لسان بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ مہمانان گرامی، عزیز القدر حاضرین و سامعین کرام، اجدہ کی پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ضلع صاحبان دی اس علاقہ مدنی گلی 135 9L عارف روڈ صاحبان دے اندر اس محفل مبارکہ دے نکاح دے میں انتہائی شکر گزارا مجھے اس محفل مبارکہ دے تمام بانیان دا صدر محفل جناب مکرمی و محترمی محمد عباس صاحب، جناب محمد حمزہ، محمد توصیف، محمد تقیر الحسن، محمد زین العابدین، محمد رضا الحسن، محمد رضا الحسن، محمد شہزاد، حافظ علی حسن، محمد بابر علی، محمد عثمان، محمد مزمل، محمد عدنان، محمد ارسلان، محمد وقاص و محمد شہباز. ان تمام احباب نے اس محفل مبارکہ دا انعقاد فرمایا اور خصوصاً برادرم ثناخان رسول جناب غلام علی نقشبندی صاحب جنتی وساطت اور معرفت العلم حاضرہ
دعا ہے کہ اللہ رب العزت ان حالاتاں دا صدقہ جڑیاں حضور نے گارے سوتے گارے خدا دے اندر گزاریاں اور صدقہ اس رات دا جس رات دی صبح نو حضور اپنی ماں دی گودی وچ تشریف لے کے آئے. اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنایا. انتہائی خوبصورت انتظام، انتہائی خوبصورت محبتاں دا اظہار، ذوق بھی بہت کمال. آپ احباب نے کیڑیاں محبتاں دا اظہار فرمایا وہ میرے نال نہیں، وہ حضور دا ذکر نال پیار دی علامت ہے. اگر میری کوئی اوقات پوچھے تو میری تے صرف اوقات اتنی ہے کہ خاص خاص جنہ قدر نہ میرا تو میرے صاحب نو بڑے. کریم نے ارشاد فرمایا محبوب ہوں ذرا معراج تے آ، اتھے تینوں پتھر مارے گئے، اتھے گلے قدس دیاں پتیاں نال تیرا استقبال کیتا جائے گا. کملی والے اتھے تیری کسے نہیں سنی آجا عرشاں دے سانو ساریاں سنا جا، اتھے تیری منی کسے نہیں سانو ساریاں منا جا. حلوے کھانا سنت نہیں، کدے کدے پتھر بھی کھانے پہندے ہیں. ٹھیک ہے کہ منصب ایسا ہے، قدر والا ہی قدر والے دی قدر کرتا ہے. بے قدرے نو قدر والے دی قدر دی خبر نہیں ہوتی. تو لہذا جو میں پیغام دینا چاہتا سو میں دے لیا. الحمدللہ جڑے سمجھن والے سونے سمجھ گئے. حاضرین محتشم اجدہ عنوان شان صحابہ، اسے ہی حوالے بھی انشاءاللہ گفتگو کرانگے. قرآن مجید فرقان حمید کی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کتاب. اللہ رب العزت نے ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ. پنجابی دا سادہ جو ترجمہ ارشاد فرمایا جڑا اللہ رسول دی اطاعت کرے. اللہ کریم نے ارشاد فرمایا اسی انہوں انعام دیوانگے. یا اللہ انعام کی خالق کائنات نے ارشاد فرمایا انعام اچ اسی انہاں لوگاں دا ساتھ دیوانگے جنہاں تے اساں انعام فرمائے. بھئی اتنی دیر ہوگی اسٹیج پہ بیٹھے آپ تو سائیوال والے ہو، بڑے ذوق والے ہو، انتظام بھی بڑا خوبصورت ہے، نوجوانہ بڑیاں محبتاں دا اظہار کیتا ہے. ہن میری گل تہاڈے نال ہے، میں تانوں ذکر رسول تے ذکر صحابہ رسول سنانا ہے. میں تہاڈے کولوں داد لینی ہے. میں اپنی زندگی وچ کدے اسٹیج تے بیٹھے نوں تقریر نہیں سنائی کیونکہ ایتھے اکثر علماء تشریف فرما ہوندے نے، اہل دل اہل تصوف بیٹھے دعا کرنا حج گزر گیا سارے اسٹیج والے آمین آکھیا جے میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا ہاتھ چوکے سارے تو اچھا سبحان اللہ بولے اگلے سال اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اپنے مرشد پاک نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے یا اللہ جو رات سویں تے خواب وچ حضور تشریف لے کے آوے. تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچھا بولے نو اج جاگ تے محفل وچ حضور دا دیدار نصیب ماشاءاللہ. ہن کام ایتھے کر سبحان اللہ. مینوں نہیں پتا لنگر ہے کہ نہیں. لو جی بھائی غلام علی نقشبندی صاحب انتظامیہ والے سارے بول پہ کہندے نے جی بڑا وسیع لنگر ہے. پہلی بار ہے کہ میں اوکاڑا تے سائیوال پوچھا لنگر ہے، آواز آئی ہے بڑا وسیع انتظام. 11 مہینے نہ کھاتے نو اسی پوچھدے ہی نہیں. پر عالم دے بڑی عید دہاڑے میں تینوں حسین دی 10ویں بھی کھواواں گا، غوث دی 11ویں بھی کھواواں گا، محمد دے میلاد دی 12ویں بھی کھواواں گا. ہن جڑے جڑے کھا کے آئے نا حسین دی 10ویں تے غوث دی 11ویں تے میلاد دی 12ویں سارے بولو سبحان اللہ. جدی ماں نے دسیا نا کہ پترا میں تینوں محمد دے صدقیاں تے پالیا اور رسول عربی دا غلام بولو سبحان اللہ. ماشاءاللہ ماشاءاللہ. ہن کام ایتھے کی رکھا جائے. میں تو شان صحابہ سنانی ہے اور میں تو صحابہ کے بعد دروازے تک تصور اور تخیل چلا کے جانا ہے. جنہیں جنہیں میرے نال چلنا اون بولو سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا جڑا اطاعت کرے اللہ تے رسول دی یہ اطاعت کی ہے. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے جدو فران دی چوٹیاں پہ کھڑے ہو کے اعلان نبوت فرمایا اور ارشاد فرمایا کہ انی رسول اللہ الیکم جمیعا. فرمایا میں تہاڈے سارے پر اللہ کا رسول بن کے آیا. کافر اکٹھے ہو کے حضور کے چچا حضرت ابو طالب کو لائے. کہنے لگے کہ اپنے بھتیجے محمد نو منع کر او ساڈے خداواں نو مندا بول دے.
حضرت ابو طالب نے حضور نے بلایا تے آکھیا محمد اے میرے بھتیجے آ میرے رشتہ دار انگ ساکھ میرے خون دے رشتہ دار آئے نے اے رشتے چ تیرے چاچے بابے لگ دے اے کہندے نے ساڈے خداواں نو مندا نہ بولیا کر برادری تے شہر چ لڑائی جھگڑا ہوے گا انج کر رل مل کے کم چلا لئیے کدے کدے تو ساڈے بتاں دی پوجا کر لیا کر کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لوا گے میرے آقا دیاں اکھیاں چ اتھرو آ گئے تے رو کے تے آسمان ول ویکھ کے عرض کی یا اللہ میرے رشتہ دار میرے انگ ساکھ میرے عزیز و اقربا تے خبیث و اقربا آئے نے کہ تیرا تے میرا رشتہ توڑن آئے پر مینوں تیری عزت تے جلال دی قسم ہے مولا جڑا تیرا نہیں نا او محمد دے بوئے بیٹھا چاچا ہی ہوے او میرا لگدا ہی کچھ نہیں کوئی رشتہ نہیں میرا دے نال اللہ فرمایا قبلی والے آ یہ تو میرے پیچھے اپنے چھڈن لگائیں پھر تیری ان بلیل زلفاں وچ کھیڈن والے ان حامیم دے کھڑلاں دی قسم ہے ایک لات تے کھلو کے ساری زندگی میری عبادت کردا رہے جڑا تیرا نہیں بنن لگا اسی بھی کدو اپنا بنا لگے اسی بھی انہوں ہی اپنا بناوا گے جڑا تیرا بن کے آوے گا میں یطع الرسول فقد اطاع اللہ جڑا اللہ دے رسول کی اطاعت کرے اللہ فرماتا سمجھو میری اطاعت پہ کردا ہے اس آیت پاک وچ اللہ فرمایا میں یطع اللہ والرسول جڑا اللہ دے رسول کی اطاعت کرے فاولئک مع الذین انعم اللہ فرمایا میں انہاں لوگاں دا ساتھ دیواں گا جنہاں ہاں تے میں اپنا انعام نازل فرمایا اس آیت مبارکہ دے تحت علماء نے مفسرین نے ایک بڑا معروف واقعہ لکھے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے دربار اقدس سجے آئے صحابہ کے بعد میرے آقا دی بارگاہ چ تشریف فرمانے صحابہ جدو حضور دی بارگاہ چ بیٹھ دے وہ ایک نہیں سن بیٹھ دے جویں اسی حضور دی محفل چ بیٹھنے آ صحابہ جدو حضور دی بارگاہ اقدس چ بیٹھ دے نے تے ویکھن والے نو لگ دے کہ صحابہ اپنی گردناں نہیں ہلاندے جویں انہاں دے سارا تے پرندے بیٹھے نے گردن ہل گئی پرندہ اڑ جائے گا پوچھنا صحابہ نبی کریم دی محفل وچ بیٹھ کے گردن کیوں نہیں ہلاندے تے صحابہ فرمایا سی گردن نہیں ہلاندے کہ تیرے یار دی بے ادبی نہ ہو جاوے وہ گردن بھی نہیں ہلاندے کہ تیرے یار دی بے ادبی نہ ہو جائے صحابہ کے بعد نگاہاں جھکا کے دو زانو ہو کے اپنے محبوب دی بارگاہ وچ بیٹھدے نے جدوں حضور صحابہ ول ویکھدے نے تے صحابہ نگاہاں جھکا لیندے نے تے جدوں حضور نگاہاں جھکاندے نے وہ نگاہاں یار دے بدو ہاتھ چہرے تے لا لیندے نے سنی ماں دا پتر بولے سبحان اللہ زور لگا کے بولو میں تہاڈی سبحان اللہ تو چیک کرنا تساں تقریر کیویں دی سننی ہور اونچا بولو سبحان اللہ کون ہے دیوالی دی محفل پاک سجیے نبی کریم دے صحابی حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ بڑے معروف صحابی نے نبی کریم دی بارگاہ اقدس وچ آؤ نکر وچ بیٹھے نے تے گوڈیاں تے سر رکھے تے زارو کردار روندے جا رہے محمد علی نقشبندی صاحب صحابی رسول دا میں کیڑا رنگ پیش کراں جدوں سرکار نگاہاں جھکاندے نے تے ثوبان نبی دے چہرے تے نگاہاں ٹکٹکی لگا کے ویکھدے جدوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نگاہاں اٹھا تے صحابی اپنے گھٹنیاں تے اپنے شانی رکھ تے زارو کردار روئی جا رہے ادب بھی کر رہے تے دیدار بھی کر رہے بڑا قرآن بولو سبحان اللہ اللہ کریم نے جا فرمایا فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون عارفان دے سلطان پیر باؤنے دا ترجمہ فرمایا کہ آپ فرماتے نے علم پڑھیا جوہر
ادب نجات نے قابل باہو پامے مریے بچ مدینے ہو ادب نبی تھی مومن ہوئے بے ادب شدون کمینے باج ادب دے بخشش نہ ہی پامے مریے بچ مدینے کچھ بولو تھوڑا پریشر بتاؤ گا ادب بھی کر رہے تھے دیدار بھی کر رہے صحابی نے نگامہ حضور تو چہرے انور سے لگائیاں ٹک ٹکی لگائی تو روئی جا رہے کالند بنی نے فرمایا سبان کیوں پہ رونا ہے حضرت شبان نبی کریم دی بارگاہ اقدس کے اندر آئے میرے نبی نے اپنے عبداللہ والے اصحاب اندر اپنے یار دا چہرہ لے آئے بڑی شفقت نال میرے کریم نے فرمایا کیوں پہ رونا ہے عرض کی تھی ماذا دینا والے گھر بیٹھا ہویا کملی والے آمنو قیامت خیال آیا کملی والے قیامت یاد کر کے رو پہ آئے میرے آقا نے فرمایا جنتی لوڑی کے دوزخ دا خوف عرض کی تھی کملی والے تیرا صحابی جنت میرے بوبے دی غلام عرض کی تھی کملی والے تیرا غلام دوزخ دا میں خوف بھی قضا ہے نبی کریم نے فرمایا پھر قیامت کا دے خوف تو رونا ہے عرض کی تھی کملی والے میں خیال آیا آج تے جدو دل کر دے یار دی جا کے دید کر لینا گھر بیٹے بیٹھے خیال آیا جدو قیامت دینے آوے گا میں بھی جنت ہونا کملی والے بھی جنت دے اندر ہونا ہے پر میں تے غلامہ والی جگہ ہونا ہے کملی والے تو سا اس مقام دے ہونا ہے جتھے کوئی نبی بھی نہیں جا سکے گا عرض کی تھی کملی والے خیال آیا دنیا کے دید کر لینا جنت چی یار دی دید کیویں کرا گا نوجوانوں صحیح بات رہنے وال اسی نماز پڑھ کے کہنے یا اللہ جنت دے دے اسی قربانی کر کے کہنے یا اللہ جنت دے دے اسی حج کر کے کہنے یا اللہ جنت دے دے واہ صحابی میں تیرے عقیدے تو قربان جاوا تصور چ بیٹھا بھی جنت دے اندر ہے پر خیال آ رہا جنت یار دا دیدار کیویں ہوئے گا یار دا دیدار کیویں ہوئے گا پتہ چل گیا ساڈے واسطے جنت ہو رہے صحابہ بھی تے جنت ہے کتھے یار دا دیدار ہو جائے ہوئی جنت ہے میرے آقا نے فرمایا کہ لگا کے کیوں ویکھ رہے ہیں عرض کی کملی والی خیال آیا پتہ نہیں جنت ویکھیا جانا کہ نہیں ویکھیا جانا دنیا وچ یار دی دید کر لاوا تے خیال آیا ایتھے مک جن حسرتاں دید دیاں تو کنڈ اٹھا کے بیٹھا رو ایتھے مک جان حسرتاں دید دیاں تو کنڈ اٹھا کے بیٹھا رو میری جان جاندی ہے کئی جاوے میری جان جاندی ہے کئی جاوے تو زلف سجا کے بیٹھا رو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ پتہ چلیا صحابہ دا ایمان ایسی کہ جنت ہوئے جتھے یار دا دیدار سبحان اللہ اچھا غلام فرید نے فرمایا جے سونا وچ جنگل ملدا تے میں محلاں نوں اگ لاواں سبحان اللہ غلام فریدہ کیتے مل جائے سونا انہوں دل دے حال سناواں جنت ہے ساڑے واسطے روضہ حضور دا وہ بیٹھا بھی تصور چ جنت خیال کیا ہے محبوبہ تیری دید کیوں ہو گئی وہ پنجابی زبان جس میں تھوڑے جا رنگ پیش کرا تے عرض کی تھی کملی والیا یہ پوچھے نا میری کتاب کی ہے فرمایا بول عرض کی تھی جتھے بادشاہاں دے محل بن دے پیچھے نوکراں دے کوارٹر بھی بن دے آ کملی والے جتھے جنت چ تیرا محل ہوگا نا تیرا کی جاندہ سونے کہ کوارٹر میرے نا کروا دے نا جی میں ایتھے دید ہوں دی اتھے بھی دید ہوں دی رہے
سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم خاموش تے چپ کر دے اج لوگ کہندے نے لوگ کہندے پتہ ہوندا تے نبی چپ کیوں کرتے نے چلیا نبی نو پتہ نبی تاں تے چپ پتہ سی میں بولے حدیث بنی ہے رب بولے نا تے قرآن بنے ایتھے ہن رب اپنا کلام ارشاد فرماوے سرکار دو عالم خاموش ہوئے نا تھوڑی دیر بعد جبریل اس آیت پاک نو لے کے آگے ہن پڑھا میں قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رضا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا آیت پاک ہے میرے نبی نے فرمایا سبحان کتھے میں عرض کی تھی کملی والے میں حاضر آؤں آقا نے فرمایا اللہ سبحان تیرے سوال قیامت تک بھی آشنا دا بھلا کر دیتا عرض کی تھی کملی والے حکم ہوئے فرمایا جا سبحان مدینہ دیاں کلیاں چلاؤن کر دیں محمد پہ آخ دینے المرء مع من احب فرمایا جا سبحان میرا اعلان ہے پیار کرے گا قیامت نو او نہیں نالو توجہ ہے جی جیڑا کلمہ پڑھ کے ایمان دی حالت جو مصطفیٰ دا دیدار کرے ایک تاریخ دوسری صحابی انہوں کہتے ہیں جیڑا کلمہ پڑھ کے ایمان دی حالت جو حضور دی محفل جو بیٹھ جائے دیدار نہ کرے محفل جو بیٹھ کیونکہ حضور ایک صحابی نبینا سن حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ اکھا تو نبینے سن سرکار نظاری نگارہ نہیں وکھیا پر ایمان دی حالت جو محمد دی محفل جو بیٹھ جائے وہ بھی صحابی نے صحابی دی تیسری تعریف صحابی دی تیسری تعریف ہے کہ صحابی انہوں کہندے نے جڑا ایمان دی حالت مصطفیٰ دی محفل وچ بھی بیٹھے تے حضور دا دیدار بھی کرے تے ایمان دی حالت وچ دی موت بھی آوے کیونکہ کچھ لوگ ایسے بھی سن جنہاں حضور دا ظاہری کلمہ پڑھیا مگر انہاں دی موت ایمان دی حالت وچ نہیں ہوئی وہ بھی صحابی نہیں صحابی وہ بھی جڑا کلمہ پڑھن تو بعد حضور دا زیارت بھی سرکار دی کرے ایمان دی حالت وچ حضور دی محفل وچ بھی بیٹھے تے ایمان دی حالت وچ دا خاتمہ بھی ہو جائے آخری ویلا بھی آوے وصال بھی ہو بھی انہوں صحابی کیا گرامی قدر حضرات صحابی انہوں کہنے جڑا حضور نو دیکھے آج میں گل اتنی رکھنی ہے صحابی انہوں کہنے جڑا حضور نو ایمان دی حالت پہ چلے حضرت عبداللہ ابن مبارک رضی اللہ تعالیٰ عنہما کسی نے پوچھا کہ حضور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ افضل نہیں یا حضرت عمر بن عبدالعزیز افضل امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول میں عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ آپ تبا تابعین پوچھا گیا کہ حضرت امیر معاویہ افضل نہیں کہ عمر بن عبدالعزیز افضل نہیں وہ عمر بن عبدالعزیز عمر ثانی کیا جاندہ ہے کہ دوسرا عمر حضرت عمر فاروق دے بعد جنہیں عمر فاروق دا دور یاد کرایا انہوں حضرت عمر بن عبدالعزیز کیا جاندہ ہے پوچھنے والے نے سوال کیتا کہ امیر معاویہ افضل نہیں کہ عمر بن عبدالعزیز افضل نہیں حضرت عبداللہ بن مبارک دا جواب سنو تے اپنے ایمان تازہ کرو آپ نے فرمایا تو امیر معاویہ تے عمر بن عبدالعزیز کا مقابلہ کر رہے ہیں آپ نے فرمایا امیر معاویہ صحابی رسول عمر بن عبدالعزیز صحابی نہیں فرمایا میرا فتوہ اے بے کہ امیر معاویہ دے گھوڑے دے نک وچ جڑی دھوڑ پھس جاوے او دھوڑ بھی امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھوڑے دی عمر بن عبدالعزیز نالو افضل ہے کیوں افضل کہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے امام دی حالت جو حضور دی زیارت کی تھی وہ تسی پوچھو گے آسی صاحب دی دلیل کی ہے تے میں قرآن پڑھ دینا سنی ماں دا پتر بولے سبحان اللہ
بھائی تسی تھے میں تو جے تمہیدی گفتگو سنا رہے انشاءاللہ میں تقریر تہاڈی مرضی دی سنانی ہے میں تو چیک کر رہا تو تسا کیویں دا سننا میں چاہنا آئیو خالی نہ جایا جب جا کے بستر تے لیٹو نا تے اپنے دل دے آلے وچ جھاتی مار کے ویکھیا جے میں محفل چ کدھر خالی تے نہیں آ گیا تے جے تیرے دل دے آلے دے اندر وہ جڑا عشق رسول دا دیوا ہے وہ جڑا چراغ ہے وہ مزید روشن تے فروزاں ہو جائے تے سمجھی جا کے تیری معرفت آمد دا بولو پہ گیا فرشتہ آمد دا والعادیات ضبحا فالموریات بقدحا فالمغیرات صبحا فأثرن به نقال فوسطن به جمال پروردگار نے فرمایا بنو قسم گھوڑے آدھی جدو گھوڑے دوڑ دینے اللہ نے فرمایا گھوڑے دے سانس ہے جڑی ہوا آدھی میں اس ہوا دی قسم ہے اللہ نے فرمایا گھوڑے دا سمت تھتے لگے دائے بچو چنگیاڑی اور دی منو چنگیاڑی دی قسم ہے اللہ نے فرمایا گھوڑے دا گھرسوں زمین سے لگے دائے بچو دھوڑ دی منو دھوڑ دے ذریعوں دی قسم ہے ادھکی دیا اللہ ایسا بڑا ربوں کے گھوڑے دے پیران دیا دھوڑا دیا قسمہ جو کنائے اللہ نے فرمایا کوئی عام گھوڑے نہیں یہ گھوڑے نے جنہ سے محمد صحابہ بیٹھ کے جہاد کھرا جاندے ہیں حد کی بھی اللہ پھر بھی گھوڑے نے دور ربوں کے گھوڑے دے پیران دی دھوڑ دی قسم دیا سے کنائے اللہ فرمایا میں قسم نہیں چک جاؤں دھوڑ دا دالا گھوڑے دے پیرانال پیران دا دالا گھوڑے دے گھوڑیاں نال گھوڑیاں دا دالا کے پیٹ نال پیر دا دالا کمر نال کمر دا دالا کاٹھی نال کاٹھی دے اتنے صحابی بیٹھا ہے صحابی دا رشتہ محمد نال قسمہ چکنیاں پیٹ اچھا بولو سبحان اللہ پڑھے لکھے نوجوان انہوں دسو جڑے رب نو محمد دے صحابہ دے گھوڑے دی پیر دی دھوڑ ایڈی سونی لگ دی ہے اس رب نو محمد دے پیران دی دھوڑ کنی کو سونی لگ دی ہے شان صحابہ کی لے چلا میاں محمد بخش دے دربار بھئی تھوڑا جہاں حوالہ بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بھی نہیں چکنے تو انہوں نظر لگ جاندی یہ تسی سوچو گے اسی صاحب بار بار کیوں کہہ رہے ہیں سبحان اللہ کہ وہ بار بار کیوں کہہ رہے ہیں ہاتھ اٹھو اللہ افواہہم تکلمنا ایدیہم خالق نے فرمایا کہ قیامت نو زبانہ بند ہو جان دی ہاتھ بولن گے پکی بات ہے اللہ قیامت نو مینوں تے تہاڈے ہاتھ نو پوچھنا کہ بندہ تیرے نال کی کردا رہے تے ہاتھ آ کے یا اللہ معاف کر دے جو بھی کردا رہے اونج جدو جدو تیرے ماہی دا نہ آیا میں اونچا ہو کے سبحان اللہ کہدا اپنے ہاتھ میں بخشے دا وسیلہ بنانا او ہاتھ چاہ کے بولے سبحان اللہ اور اونچا بولو سبحان اللہ جیڑا نہیں نہ اونچا کردا او نال دا بندہ پھڑ کے بے شک کر دیو سبحان اللہ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے یہ دائرہ کے پیش فرمایا کہ آبی رجا فرما دینا ہے عشق جنان دی اے بھائی ہڈی رچے جی بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ بھائی کہہ رہے ہیں دوبارہ پڑھ دو جو تسی سبحان اللہ کہو میں پڑھ دینا پہلے سنو قرآن تے اسے آیت دا ترجمہ اس شیر یہ بابا فرید بوئے تے لے کے چلا گیا انشاءاللہ اللہ نے رضا فرمایا عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا میاں صاحب نے دا ترجمہ یہ فرمایا آپ فرماتے ہیں
عشق جنان دی اے بھائی ہڈی رچیا تر دے اپنی تورے گیارہ دی گل وہ نہیں سمجھے کانے آنا دے ڈورے غیراں دی گل او نہیں سن دے کان کانا دے ڈورے گرامی قدر حضرات صحابیوں نو کہندے نے جڑا حضور نو ایمان دی نظر نال ایک وار سبحان کنی وار ایک وار بھئی جڑا حضور نو ایمان دی نگاہ نال ایک وار ویکھے او بھی صحابی ہے میری گل تے غور کریا جے جھولی طرح پھیلا کے خالی کر کے پانڈا جنہ خالی ہوگے ساتھی ہونا ہی بھر دینا یہ بندہ آکھے میرے پہلے ہی بھرے اب پھر پیمانہ چھلک جاندہ ہے بھرتا نہیں جدو بھی کسی دی کریم دی بارگاہ چ گئی ہے نا تے پھر خالی پانڈا لے کے بیٹھی گرامی قدر حضرات اج تختی اپنے دل دی ایمان دی تختی تے نا نماز سبق لے کے لا کے جایا جے ایمان صحابیوں نو کہندے جڑا ایمان دی نظر نال ایک واری حضور نو ویکھے ایک وار کچھ صحابہ ایسے سن جنہوں نے حضور نو مقام حجت الوداع دے موقع تے پہلی تے آخری واری ویکھے اس تو بعد حضور دنیا تو پردہ فرما گئے پہلی وار جنہوں نے حضور نو کئی میل دے فاصلے تو ویکھیا وہ بھی صحابی جن نے ایک وار ویکھے جن نے قولیں والی صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے گھوڑے دے سوار آیا کملی والی آقا دی بارگاہ وچ بیٹھا ہے میرے نبی دے چہرے دی زیارت کر کے کہن لگا مینوں پیغام سنا جڑا میرے رب نے دے کے بھیجیا ہے کملی والے نے خدا دی وحدانیت دا اعلان اپنی ختمی رسالت دا اعلان سنایا اسے آنے والے پینڈو نے میرا نبی دا کلمہ پڑھیا ٹریا جا رہا بازار دے اندر اچانک وہ گھوڑے نو ٹھوکر لگی وہ اپنے گھوڑے تو زمین تے ڈگ گیا فوت ہو گیا کملی والے اردن نو عرض کی گئی کملی والے آؤ وہ جڑا پینڈو کلمہ پڑھ کے ہون گیا سونے آ جانتا ہی فوت ہو گیا نبی کریم نے فرمایا جنازے دا انتظام کرو جنازہ پڑھ کے میرے نبی نے آپ دفن کیتا فرمایا کنیاں شانہ والا ہے عمل تھوڑا کیتا ہے اجر پہنچے لے گیا نماز پڑھی نہ روزہ رکھیا نہ حج کیتا اج زکات بھی نہیں دیتی بس یار دی دید کر کے ٹر گیا ہے نوجوان کائنات دے سارے غوث اکٹھے ہو جات کائنات دے سارے کتب اکٹھے ہو جات کائنات دے سارے ولی اکٹھے ہو جات او صحابی دے گھوڑے دے پیراں دی دھوڑ دے برابر نہیں جنہیں نبی نو ایک بار ویکھیا میرے جملے تے غور کرے آج جڑا نبی نے ایک بار ویکھے کائنات جو کوئی ولی سارے کٹھے ہو کے او دے گھوڑے دی دور دے برابر نہیں ہو سکتے جڑا نبی نو ایک بار ویکھے کوئی او دے ورگا نہیں کہ جڑا نبی رج رج رب نو ویکھے او دے ورگا کون ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری فیضان ازل چورا شریف صدائے چورا شریف اللہ ہو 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 اللہ بھائی جیڑا نبی نو ویکھے بس ایک بار ویکھے او دے ورگا بولو کوئی نہیں
تے جڑا نبی نے شب معراج رأیت ربی فی احسن صورہ اودی رحمت دی جھولی چ بیٹھ کے تے رج کے ویکھ کے آوے پھر اس محمد ورگا کون ہو سکدا ہے پھر او دے ورگا کون ہو سکدا ہے ایویں نہیں گھولڑے دا تاجدار پڑھ پیا ایویں نہیں پیر میرا ارشاد دی روح چڑھ پئی تے گھولڑے دے تاجدار نے فرمایا کوئی مثل نہ ڈولا دی کوئی مثل نہ ڈولن دی چپ کر میرے علی چپ کر میرے علی اتھے جاؤ نہیں بولن دی میرے نبی ورگا کدی جائے جڑا دم مارے وہ جڑا رب نو ویکھ کے آوے پھر او دے ورگا کون ہو سکدا ہے یاد رکھیے میرے نبی نے فرمایا خیر القرون قرنی ثم یلونہم فرمایا سارے زمانے چوں افضل میرا زمانہ ہے یہ تو ہولا بھی بولو تو گزارا میرا ویسے ہو جانا ہے پر سبحان اللہ انہیں بولنا جڑا نصیباں والا ہے میں لچھے دار تقریرہ بڑی آدیاں نے میں نعرے مروانے میں میرے بابے سکھائے پر میں بار بار عرض کر رہا ہوں میرا دل کرتا خالی نہ جائے جی یہ جڑا موضوع دیتا ہے میرا بڑا فیورٹ موضوع ہے الحمدللہ اس موضوع تے ایک صحابی دا ذکر چھڑیے تے کوئی نہیں مکدا کہ میں تو تانوں سارے صحابہ دی سانجھی عظمت سناواں لگا بھائی میرے نبی نے فرمایا سارے زمانے چ بہتر میرا زمانہ ہے کرن کہندے نے زمانے نو حضور نے فرمایا سارے زمانے جو بہتر میرا زمانہ ہے کرنی کر اس کرنی دے اندر چار لفظ ہیں کتنے چار حروف ہیں کاف را نون یا بن گیا کرنی علماء نے فرمایا ابو بکر صدیق دے آخر تے کاف عمر دے آخر تے را عثمان دے آخر تے نون تے علی دے آخر تے یا صدیق دی آخری کاف لے لو عمر دی آخری را لے لو عثمان دی آخری نون لے لو تے علی دی آخری یا لے لو تے کرنی بندا ہے میرے نبی نے دسیا کدرے بھلے تے نہ روی صدیق زمانہ بھی محمد دا زمانہ ہے علی دا زمانہ بھی محمد دا زمانہ ہے خیر القرون قرنی ثم یلونہم فرمایا سارے زمانے کے بہتر میرا زمانہ ہے پھر او دے نالو اگلا پھر او دے نالو اگلا ہن میں تو ایک فرید دی گل سناون لگا حضرت امام ترمذی رحمۃ اللہ علیہ سنن ترمذی لکھ کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی احادیث نو اکٹھا کیتا حسن بڑا بے مثال سی امام ترمذی دا جوانی دے اندر نہ آپ ایک کپڑے دی دکان تے کم کر دے سن خوبصورت بڑے سن ایک دن نوجوان ایک لڑکی آئی دکان تے کپڑا خریدن تے آ کے کہنے لگی یا نوجوان تیرا حسن میں نے لٹ کے لگے میں تیرے حسن دی دیوانی کدے میری خواہش پوری کر دے نا حضرت امام ترمذی نے جتی پہنی تے دوڑ لگا دیتی وہ جنہ حسن محمد لکھے ہوئے نا جنہ مصطفیٰ دا حسن لکھے ہوئے وہ غیرہ والا ویکھ دے گی نہیں اتنے کھڑیاں کر کے ایک لطف دی گل سنا دے میں پہلے سبحان اللہ فتح مکہ دا دہاڑا تے میرے نبی طواف کعبہ کر رہے محمد علی نقشبندی صاحب غلام علی صاحب 10,000 صحابہ میرے نبی نے طواف کعبہ کر رہے تھے کافران دے نوجوان جدا نام ہے فضالہ بن عمیر ان خیال آیا کہ آج رش بڑھائی تو ہوئے نا تے محمد قتل کر دے وہاں معاذ اللہ کی سنو پتہ نہیں چلا کنے والے اور نوجوان فضالہ بن عمیر خنجر لے کے طواف کردہ جدو میرے نبی دے قریب آیا نا کہ اس طرح کر کے خنجر مارن لگا تے میرے نبی دی نگاہ رحمت دے چہرے تے پہ گئے جدو حضور دی نگاہ دے چہرے تے پہ نا تے نگاہ پہ مصطفیٰ دی دے چہرے تے ہن میں کیڑا رنگ پیش کرا ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جو میں پر کے سرائیاں رکھیاں نے
میرے آقا دی نگاہ جدو فضالہ بن عمیر دے چہرے تے پئی او دا دل بھی گیا تے دلیل بھی گئی تے خنجر بھی ڈگ پیا تے جسم کپ کپا رہا مسکرا کے میرے نبی نے فرمایا فضالہ بھائی کدھر فضالہ کبھی جاوے تے کہہ لگا میں تے اللہ پہ کردہ سانگی میں تے تلبیہ پڑھے سا لبیک اللہم لبیک سرکار نے اپنا ید اللہ والا ہاتھ فضالہ دے سینے تے رکھیا او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوئے کافر جیڑا وقت آکھے اشرک پور دا تاجدار حضرت میاں شیر ربانی رحمت اللہ علیہ آپ دی بارگاہ چا اثر ویلے آپ دا مرید پتر لکے آیا تے کہہ لگا میرے پتر دا نام فتح محمد قرآن دا حافظ ہے پر بابا جی نماز نہیں پڑھتا تو سمجھاؤ بابا جی فرمان لگے نماز نہیں پڑھتا فتح محمد کہنے لگا بابا جی میرا نماز دل نہیں لگدا میرا دل نہیں لگدا میاں شیر ربانی نے اپنی شہادت دی انگلیوں تے دل تے رکھی کہ فرمان لگے جا دل لگیا کرے پھر انج دل لگیا انج دل لگیا اثر دی نیت کر کے کھلوندا مغرب ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے سائی باہر دے نوجوانوں او جی دے دل تے بلی انگلی رکھ دے ہے او دے دل دا حال ہو جاندا ہے او دا کی حال ہویا جن سینے تے ہاتھ محمد رکھ دیتا فضالہ کہندا سنے ہاتھ پھیریا فرمایا فضالہ میں نبی ہاں نبی نال جھوٹ نہیں بولی دا فضالہ کہندا انج لگے جی میں کفر نکلدا جا رہا ایمان بھردا جا رہا قدم پکڑ کے کہنے لگا سنیا کلمہ پڑھاؤ میرے نبی کلمہ پڑھایا فضالہ کلمہ پڑھ کے کعبے چوں باہر نکلیا علماء فرماتے ہیں کعبے دے سامنے گلی ہے اس گلی چ کی عورت کا مکان ہے کہ فضالہ اس عورت کا دیوانہ ہے سارا دن اس عورت نہ ویکھن واسطے اودی گلی دے چکر لگاندا ہے اج کلمہ پڑھ کے نکلے سامنے اس عورت آ رہی فضالہ نگاہ جھکا کے گزر گیا عورت آواز دے کے کہنے لگی وے فضالہ اگے ویکھا میں دسدا رہا ہے کہ اج ویکھدا نہیں فضالہ نگاہ جھکا کے فرمان لگے بی بی جا جاؤ تینوں کی ویکھا میں محمد ویکھا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق فیضان نظر چورا شریف صدائے چورا شریف پتہ لگے جڑے ویکھ لے تے سونے دا موقع اونچا بولو عید دہاڑے تے جس دن عید ہوندی ہے رات نو لڑکے ساڈے نوجوان شہراں دے پنڈاں دے گاؤں دے چکاں دے سارے کی کدے نائی دی دکان تے جاندے اپنے چہرے تے محمد دا رنگ چڑھا کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے رنگ تے کملی والے بچڑا جنہ دیاں نگاہاں چ مصطفیٰ وسدے ہون کدوں پھر گانا والے میں تے کما گا جنہ تکیا سونیا مکھ تیرا انہاں رب دا نظارہ ویکھ لیا انہوں بھول گئے سونیا در سازے جن تیرا نوارا ویکھ لیا امام ترمذی دکان کپڑے والی تے بیٹھے تھے نوجوان عورت آئی نا نوجوان تھی خوبصورت عورت تھی اپنے چہرے تو نقاب ہٹا کے کہنے لگی میں بڑی خوبصورت ہوں تیرے حسن دی دیوانی ہے میری تمنا پوری کرنا آپ نے جتی پائی تو دوڑ گئے موڑوں سے دکان تے بھی نہیں گئے تو گلی چ بھی نہیں گئے جدو وڈیرے ہو گئے نا تے ایک دن حدیث پاک دا سبق پڑھا رہے اپنے حجرے چ بیٹھے نا جدو جا کے آپ نے اچانک خیال آیا وڈیری عمر عورت آئی سی تنہائی بھی سی جوانی بھی سی تے کی سی جے گناہ کر لیندا بعد وچ توبہ کر کے معافی مانگ لیندا